جس درخت دا پھل کھائیے اوہ سک جاوے تے اوہنوں کدے کٹیے نہ۔ اج جیہنوں یار کہیے اوہدے نال رہیے۔ لوکی دین طعنے پچھاں ہٹیے نہ۔ والی چک لئیے، لگے بھار تے اوہنوں سٹیے نہ۔ او جیکر یار دے نام دی بوٹیا ملے سولی، جھوٹا جھوٹ لئیے پچھاں ہٹیے نہ۔ ایہہ واڑے اجڑاں دے تے جنہاں تک زندگی اے، اسیں نوکر سجناں دے۔ سپ سپ ہوندے تے ایہناں ڈنگنا ہوندا اے۔ ہائے ہائے۔ تے پہلاں پیر سنبھال کے رکھیے۔ اج کسے تے وسنا مناسب نہیں، نیت اپنی پال کے رکھیے۔ ہووے فرق تے چونج نیتاں وچ، ایہہ بھانڈا روز ہنگال کے رکھیے۔ او بد نسلے سجن توں بہتر اے کتا نسل دا پال کے رکھیے۔ ایہہ کھوٹے ٹیپ ہوندے تے بد نسلیاں سجناں توں کتے نسل دے یار بنائی دا نہیں۔ تے جیہڑا قدم قدم دے اتے کرے ٹھگی، اوہنوں تلیاں تے فیر چائی دا نہیں۔ تے سپ بن کے جیہڑا ڈنگ مارے، اوہنوں سینے دے نال فیر لائی دا نہیں۔ تے سچی گل اے سردار سائیاں، اکھیں ویکھ کے زہر کھائی دا نہیں۔ ایہہ بیری نال بور ہوندے تے اللہ جانے کی لگنا اے، تیرے دل توں ضرور ہوندے۔ ایہہ زاہداں صوفیاں دا بڑا نہیں رب سجن تے دشمن نہیں شرابیاں تے بھنگیاں دا۔ اوس ذات بے نیاز دے راز نوں کون جانے، بندہ قید اے مذہباں دھڑے بندیاں دا۔ تے کوجھیاں مندیاں دا او آپ وارث۔ ایہہ طلبگار اے بندہ چیزاں چنگیاں دا۔ مولا ہردے سانگے قصور مندا، بندہ دیندا سانگا۔